سونے دیاں بیویاں ساڈیاں او ماواں نے صرف وہ بندے تاکہ بھلے کا دوروں جے آج امہات المومنین تے انہاں دی سیرت و کردار تے جملے کسے جاندے نے میرا عقیدہ میری جماعت دا عقیدہ قرآن دا عقیدہ ہے سونے دیاں بیویاں ساڈیاں او ماواں نے تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ ربا شفاواں شفاواں نے ظالم ڈاکو چور خالص دین نہیں جے دس دے خالص دودھ دین دیاں مجھاں تے گاواں نے او سبحان اللہ گیا جڑے خالص پیندے جڑے پانی والا پیندے ذرا ہو نہیں رہا جے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نی شاید تیرے واسطے کینی کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دلال جا رسول تیرے اللہ پاک نے مرشد دا فرمایا توجہ کرنا ذراؤ نبی پاک فرمان دے یا اللہ بیوی نیک دے میں ایویں ایک مثال دے کے تکا لگ کے چلاؤں من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة جتھے میرے محبوب دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو تے جڑی میرے محبوب دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو تے جس نادیاں عرش تے قسماں رب کھاوے اس نام ورگا کوئی نام نہیں ہو چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدا ساقی کوثر شاف معاشر جناب محمد الرسول اللہ سارے دوست پوری محبت نال پورے ذوق اور شوق نال درود پاک پڑھو اللہ پاک تہاڈا بیٹھنا قبول فرمائے ربانی صاحب تو بعد میں کوئی تفصیلی خطاب نہیں کرانگا ویسے بھی چونکہ گرمی دا موسم ہے راتاں میں مختصر نے میں صرف ایک رسول پاک علیہ السلام دی دعا ایک حدیث احباب دے گوش گزار کرنی اللہ پاک سانو سارے آندہ ایتھے بیٹھنا اپنی بارگاہ قبول فرما لے لیکن جنی دیر تشریف فرما جے انہی دیر تک پورے ذوق نال پوری محبت اور شوق نال تشریف رکھو چونکہ ماشاءاللہ بڑا ہی شاندار جاندار خطاب شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب اللہ پاک ربانی صاحب نو صحت ایمان والی لمبی زندگی نصیب فرمائے ویسے بھی ماشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالہ دے ربانی صاحب امیر نے تے اللہ دی رحمت دے نال پورے پاکستان دے اندر ایک نام ہے اللہ دے فضل و احسان احباب گرامی قدر میں بلا تمہید اور انتہائی مختصر احباب دے گوش گزار کرنا چاہنا
اور رسول پاک علیہ السلام دی اس دعا دا تذکرہ کرنا چاہنا کہ اگر اسی بلا ناغا اپنی زندگی دا معمول بنا لئیے اور روزانہ اس دعا نو اسی پڑھیا کری، زبانی یاد کر لئیے، روزانہ فجر تو بعد اسی یہ دعا پڑھی تو اللہ پاک زندگی دے اندر بہاراں عطا فرما دے گا۔ چونکہ یہ دعا پڑھن تو بعد اندازہ ہوندہ ہے کہ پریشانیاں انسان نو زندگی دے اندر جڑیاں آندیاں نے وہ اینا چیزاں دی وجہ نہ لاندی۔ پہلے نمبر تے انسان پریشان ہوندہ ہے زندگی دے اندر ادا ہمسایا اچھا نہ ہو، مستقل پریشانی بھئی ہمسایا اچھا نہ ہو۔ دعا کرو اللہ نیک ہمسایا عطا فرمائے۔ ہولی بول دے جے لگدا تواڈے ہمسائے سارے دے چنگے نے، یہ بڑی کرمانی گل ہے اگر تواڈے چنگے ہیں نا تے انج ایدہ اندازہ انہوں ہو سکتا ہے جدہ ہمسایا چنگا نہیں، دوجے بندے نوے دی قدر ہو سکتی۔ مثلاً صحت تندرستی ہے، اتنی بڑی اللہ دی نعمت ہے، ویسے تے رسول پاک علیہ السلام فرمایا کہ ایڈی عظیم نعمت ہے، لوگ ایدے بارے ویسی دھوکے انہیں دی قدر نہیں کرتے۔ تندرست بندے نو صحت دا اندازہ نہیں بھی یہ کتنی بڑی اللہ دی نعمت۔ البتہ ہاسپٹلے جا کے بندے نو احساس ہوندہ ہے بھی تندرستی کتنی بڑی اللہ دی نعمت۔ ہمسایا چنگا ہونا۔ دوسرے نمبر تے بیوی اللہ بندے نو دیوے تے تابع دار ہو۔ دعا کرو ہاں اللہ جنہ دیا بڑیاں نیک نے اللہ ہور نیک بنا دے، تے جنہ دیا کوئی تھوڑی بہتی نافرمانی کر دیا نے اللہ فرما بردار بنا دے۔ ہونتے اچھی بول چھڑو۔ بیوی اگر انسان دی فرما بردار نہیں تے یہ تو وڈا اور بندے تے دنیا چا عذاب بولتے نہیں جے لگتا تسی ناراض بیٹھے ہو۔ یہ ہن میں حدیث مکمل کراں گا تے تقریر مکاواں گا، اس واسطے میں درخواست کرنا بھی تسی تھوڑا جا بیدار ہو، جاگو، چونکہ ویسے بھی میں تانوں گل کر رہا مدینے والی سرکار دی۔ اپنی گل تے میں اگر کراں تے تسی نام ہی توجہ دے ہو تے کوئی گل نہیں، چونکہ گل میں وہ کر رہا جس گل ورگی کائنات دے اندر ہور گل بول دے نہیں۔ تے اگر اسی محبوب دی گل آج پورے دھیان نہ سنا گے نا تے حضور حوض کوثر دا جام بھی پیان گے تے ساڑیاں انشاءاللہ گلاں بھی دھیان نہ سنن گے، کہو انشاءاللہ۔ اچھا بیوی چنگی نہ ہوئے تے بندے نو سکھ مل سکدا، کوٹھیاں ہون، مربے ہون، جاگیراں ہون، اقتدار ہوئے۔ تو انہوں پتہ ہے نا تاڑے ننکانے ضلع دا ایک ڈی پی او نے اپنے آپ نے گولی ماری سی، پتہ ہے کسی نے یاد ہے کہ نہیں؟ انہیں اپنے آپ نے گولی مارتی سی، وہ دے پیچھے راز کی سی، وجہ کی سی، گل سی بے بڑھیو دی تابع دار ایڈی وڈی سیٹ تے بہ کے بھی انہوں سکون نہیں آیا، چونکہ بیوی چنگی نہ ہوئے تے بندے نے سکون مل سکدا۔ اچھا تیسری گل ہے بھی اولاد ہوئے تے ہوئے نہ فرما، یہ بھی بڑا بڑا عذاب ہے۔ اگر کسی نے نہیں اندازہ تے ہوتے کو پوچھ لو اللہ نہ کرے جی دی اولاد نہ فرمان، لوگ پھر آندے نے بھی اللہ نہ ہوندی چنگی سی۔ چوتھی چیز ہے مال، بھئی مال ہوئے تے بندے تے عذاب بن جائے۔ وہ کنج عذاب بندا ہے بھئی کروڑاں روپے ہون تے بندہ بیت اللہ دا حج نہ کر سکے، لکھاں کروڑاں روپے ہون تے بندہ اللہ دے گھر دی خدمت نہ کر سکے، یا وہ پیسہ دین واسطے وقف نہ ہو جائے۔ جدوں میں کام آئے، کنجران دے کام آئے، شادیاں تے پیڑیاں محفلان تے کام آئے، شراب و کباب دیاں مجلسان تے کام آئے، دین وال کام آئے، وہ پیسہ
انسان لی عذاب اور وبال، اور 5ویں نمبر تے بندے دا بیلی ہوئے سجن ہوئے تے چنگا. یہ 5 گلاں جس بندے نو انج دیاں مل جان او سکھ دی زندگی گزار سکدا، تے جنوں یہ 5 چیزاں چنگیاں لب جان او دے رنگا سکھی بندہ دنیا تے. توجہ ہے نا؟ بس میں تانوں حدیث سنانی انشاءاللہ گل مکا دینی. تے جدوں میں حضور دا نام لواں تو سارے پوری محبت نال، ذوق نال، شوق نال درود پڑھنا. اس واسطے کہ میں ہوں ایک ٹارگٹ تانوں دس دینا بھی 50 بار جدوں مکمل تساں درود پڑھ لینا نا تو انشاءاللہ آپ ادو تقریر مکا دیاں. ہوں تساں گننا ہے گا بھی 50 بار کدوں ہوندا ہے؟ ممکن ہے 2 گھنٹے لگ جان، 3 گھنٹے لگ جان. کی خیال ہے جی؟ بول دے نہیں جے؟ او بھئی درود ہی پڑھنا جے. خدا دی قسم ہے کائنات دے ہر مسئلے دا حل جے مدینے والی سرکار تے درود پڑھ. جتھے ڈاکٹر، حکیم، طبیب لا جواب بے بس ہو جان، اتھے مدینے والی سرکار تے درود پڑھ، اللہ تیرے مسئلے آسان فرما دے. ایویں نہیں حضور نے فرمایا سی بھائی کثرت نہ درود پڑھ. حضور میں دعا کر دے ہی نہیں پھر درود پڑھاں گا. فرمایا تینوں کرنی ہی نہیں پینی، اللہ ہر شے عطا فرما دے گا. سرکار مدینہ جناب محمد الرسول اللہ نبی پاک علیہ السلام دے پروانیوں پوری ذوق محبت دینا درود پاک باواز بلند درود پاک پڑھو جناب محمد. اینا اچھی درود پاک پڑھنا ہے کہ کم از کم محلے دے اندر آواز چلی جائے کہ اہل حدیث نبی پاک تے درود دی چھل باندے پہنے. سرکار مدینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرن والی مسلمانہ توجہ کرنا ذرا، بلکہ میں تے دعوت فکر بھی دینا چاہنا، پیار دا پیغام بھی دینا چاہنا. آقا تے درود تے سلام پڑھیے، اے ہوئی وظیفہ صبح و شام کریے. آقا تے درود تے سلام پڑھیے، اے ہوئی وظیفہ صبح و شام کریے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. نبی پاک علیہ السلام نل پیار کرن والو توجہ کرنا ذرا. آؤ میں سرکاری مدینہ دی حدیث پاک دعا بیان کران تے گل مکا دیاں. نبی پاک علیہ السلام 5 چیزاں تو پناہ طلب کر دے بلا ناگا روزانہ مدینے والی سرکاری دعا پڑھ دینے. دعا سننا ذرا. نبی پاک علیہ السلام فرما دے اللہم انی اعوذ بک من جار سوء ومن زوج تشیبنی قبل المشیب ومن ولد یکون علی ربا ومن مال یکون علی عذاب ومن خلیل ماکر عینہ ترانی وقلبہ یرانی ارعا حسنتا دفنہا وَإِذَا رَآ سَيِّئَةً عَزَاءَهَا. سنو ترجمہ نبی پاک علیہ السلام دے پروانے ہو میرے تیرے پیرو مرشد جناب محمد. ذرا گج وج کے پورے ذوق نہ شوق نہ درودی پاک پڑھو جناب محمد. اللہ ذوالجلال دی قسم میرے پیغمبر دا نام بھی اللہ، مقام بھی اللہ، میرے پیغمبر علیہ السلام دی سیرت بھی اللہ، صورت بھی اللہ، کردار بھی میرے کملی والے دا اللہ. بلکہ میرا دل کردا ہے میں ذرا بیدار کر دیاں، محبت دا پیغام دے دیاں. سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر، سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر. گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر. چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی، ماں صدقے جاوے سونیاں
ایویں مکھڑا نہ لکایا کر سونیاں چالاں والیا اگر تکلیف نہ سمجھو دکورا میرے نال مل کے پڑھ لو سونیاں چالاں حکا پیندے شرمایا کرو سگٹاں پیندے شرمایا کرو گالیاں کردے شرمایا کرو نعت نبی پڑھ دے نہ شرمایا کرو زباناں نو حرکت دیو نبی پاک دے نعت خان بن جاؤ سونیاں چالاں تساں بولنا نہیں تے میں ایتھے ہی رکھاں گا سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چنوی تیرا کھلونا اے ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر آؤ میرے پیغمبر نال پیار کرن والو توجہ کرنا میرے پیغمبر روزانہ دعا کر دے اللہم انی اعوذ بک من جار سوء اللہ میں تیرا پیغمبر دعا کرنا اللہ گوانڈی پیڑا نہ دیویں مانا کی بندائے اللہ گوانڈ دیویں تے نیک ہوئے خدا دی قسم چنگا گوانڈی ہوئے او دے تو بندہ خوش ہوئے او دی جنت لئی اے ہوئی کافی ہے بخاری پاک دندرے نبی پاک علیہ السلام دے صحابی آندہ محبوبہ ساڑھے گوانڈ ایک عورت تہجد بھی پڑھ دیئے نفلی روزے بھی رکھ دیئے قیام بھی کر دیئے صدقہ و خیرات بھی کر دیئے ساری عبادات کر دیئے پر ہمسائے تنگ نے گوانڈی پریشان نے تاجدار مدینہ نے تکلم فرمایا لبانو ہلایا میرے محبوب نے فرمایا نہ ہوتی تہجد کم آئے گی نہ ہوتے روزے کم آنگے نہ ہوتا صدقہ و خیرات کم آئے گا دنیا تے جڑی گوانڈیاں نو تنگ کر دیئے ہوتی تہجد نماز ہوتے کم نہیں آئے گی وہ جہنم دا بالن بن جائے ساری زندگی نمازاں پڑھ روزے رکھ قیام کر صدقہ کر قیامت تل تیرے گوانڈی شہادت دے دینا سی تنگ ساں خدا دی قسم محبوب فرمایا وہ دی نماز روزہ کم نہیں آئے جلسے دا مقصد لے کے جاؤ آج تو بات اے عزم لے کے جائیے اگر ساڑھے گوانڈی تنگ نہیں تے اسی انہاں نو تنگ کرنا بول دے نہیں این جوڑی بول دے جو میں تنگ کر دے گوانڈیاں نو او گوانڈیاں نو تنگ کرنا حضور فرمایا یا اللہ گوانڈی چنگا دے ایک صحابی آندہ ایک بی بی ساڑھے بھی گوانڈ ہے گئے او دے تو گوانڈی خوش باش نے انہیں کدے پریشان نہیں کیتا اخلاق بڑا سونا ہے کم فرضی کر دی لیکی دے فرمایا سدھی جنت جائے گی کدھر ہے اوہ اللہ تو آنو بھی سدھے ہی لے جائے اچھی آمین کہہ چھڑو او بین پاسپورٹوں بین ویزیوں ٹکٹوں ہی جنت ٹر جاؤ انشاءاللہ سا جانا ہے کوئی انشاءاللہ او چونکہ ساڑھی سفارش جنہیں کرنی ہے گی او دے دلاوہ کسے دی مننے نہیں جانی انشاءاللہ او نبی پاک علیہ السلام دے پروانیوں نبی پاک علیہ السلام فرمانتے وَزَوْجًا تُشَيِّبُنِ قَبْلَ الْمَشِيبِ ہن دوجا بندہ دوجی گل سننا ذرا میرے کریم آقا فرمانتے زَوْجًا تُشَيِّبُنِ قَبْلَ الْمَشِيبِ آپ فرمانتے نے جڑی بیوی نہ فرمان ہوئے اللہ او دے تو بچا لینا قبل المشیب دا کی مانا ہے بندے نو جوانی دے اندر بڑھیاں کر دے بڑھاپے تو پہلے بڑھیاں کر دے نہ فرمان بیوی اللہ میں تیرا پیغمبر پناہ مانگنا وا اللہ بیوی دیوی تے نیک دیوی آسمانہ تو آواز آندی میرے محبوبہ نیک بیوی دا سوال تے مطالبہ کیتے میرے کملی والے آؤ میں تیرے لیے بیوی ختیجہ دا انتخاب کر دیتا ہے
تہاڈی بیوی عائشہ ہوئے گی، حفصہ تہاڈی بیوی ہوئے گی، ماریہ ہوئے گی، جواریہ زینب ہوئے گی، جناب سودا ہوئے گی۔ سونیا تہاڈے لیے میں بیویاں دا انتخاب کیتا ہے، انتخاب بھی میرے رب نے کنج فرمائے، فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ۔ اے کائنات دے لوگوں، جیڑی میرے پیغمبر دیاں بیویاں نے مومنہ دیاں ماواں نے، صرف ہو سبحان اللہ کیا جے جڑے ماما من دیو، میرے پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، سونے دیاں بیویاں ساڑیاں او ماواں نے۔ صرف وہ بندے تاکہ بھلے گا دوروں جے آج امہات المومنین تے انہاں دی سیرت تو کردار تے جملے کسے جاندے نے۔ میرا عقیدہ میری جماعت دا عقیدہ قرآن دا عقیدہ ہے، سونے دیاں بیویاں ساڑیاں او ماواں نے، تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاویں شفاواں نے۔ ظالم ڈاکو چور خالص دین نہیں جے دس دے، خالص دودھ دین دیاں مجھان تے گاواں نے۔ او سبحان اللہ گیا جڑے خالص پیندے جڑے پانی والا پیندے ذرا ہو نہیں رہا جے، مجھان دودھ دین دیاں سفید تیرے واسطے، مکھیاں بنان دیاں نی شاید تیرے واسطے، کینی کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دلال جا رسول تیرے۔ اللہ پاک نے مرشد دا فرمایا توجہ کرنا ذراؤ، نبی پاک فرمان دے یا اللہ بیوی نیک دے میں ایویں ایک مثال دے کے تے گل اگے چلاواں۔ اللہ پاک نے بیوی ختیجہ دا فرمائی، سیدہ ختیجہ دی ایک گل تے اگے گل چلاواں۔ کون ختیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہا میرے کریم آقا دے کول آ کے بیٹیاں نے عرضاں کر دیاں نے، اے محبوبہ اے کائنات دے امام نبیہ نبیاں دے سلطان نبیہ، میں آج دو کو گلنا کرنا چاہنی آؤ۔ میرے کریم آقا فرمان دے ختیجہ بولتے صحیح، نبی پاک علیہ السلام فرمان دے دستے صحیح ختیجہ عرضاں کر دیا نے محبوبہ پہلی گل پوچھنے چاہنی آؤ، میں اپنی ساری زندگی دے اندر جڑی عقد والی ہے تہاڈی رفاقت والی ہے، سونے میں اپنی زندگی دے اندر کدے تہاڈے کول کوئی سوال کیتا ہے؟ میرے کریم آقا فرماندے نے نہیں ختیجہ، جنی زندگی میری رفاقت دے اندر ہے ختیجہ ایک بھی مطالبہ کیتا کوئی ہے سی اور سانگلا ہلچ جڑی اپنے خامد نو کہے جو دی شادی ہوئی ہے میں کدے ایک مطالبہ کیوں جی کہ بڑھیاں تو نہیں حاجی صاحب سن دیا پہ اللہ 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 پھر تو ذرا دھیان نہ چلنا چاہیے تھا نا، میں تو آخا بھی تسی ہو کوئی ایک عورت میری ماواں بھینا ساتھ اگر نبی پاک دی بیگمات دا امہات المومنین دا لینا تے کردار بھی بنانا پہ ایک مطالبہ حضور فرماندے ختیجہ میرے کل زندگی تو ایک سوال بھی نہیں کی آجے تو آڈی تے میری ماں جاندے نے محبوبہ ایک گال ہو رہے کدے زندگی تو آنوں میں تانا دیتا ہے اساڑیاں بیبیاں تے اگر کسے دے پیکے ذرا تکڑے ہونا کوئی مال آلے تو خامد رو سمجھنا میں تو ویسے ہی میرا غلام ہے نا میں ماڑی جی گل میں کوئی ایمیں پچھوں اے جڑا ایمیں لفظ یہ وسیب کرن دینا پلا میں کوئی ایمیں میرے پیچھے کوئی نہیں میں کوئی نخسمی اے جملے خدا دی قسم مکے دی سب تو بڑی تاجر ہے او ختیجہ دا جنہ کلیان مال بندہ سی کلے بھی سونے دے ہویا کر دے سی تے حضور نے شادی کر لی سارا مال ہی لٹا دیتا ایک دن امی عائشہ فرمان لگیا حضور ختیجہ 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 کر دیو فرمایا عائشہ
جدو ختیجہ جدو ساری دنیا مال میرے خلاف استعمال کیتا ختیجہ دولت دی میرے تے چھاں کر دیتے پھر شیب ابی طالب 3 سال قیدی ہے تے روٹی دے سکے ٹکڑے کھا رہی ہے وہ بھی آپ نہیں حضور نہیں لے کے آ رہی ہے میرے کریم آقل جا رہی ہے انہوں تو لبیٹے آئے پونے نال خدا دی قسم آسمانہ تو جبریل امین آ گئے آپ دی اکھاں چوانسوا حضور فرمایا ختیجہ تیرا جگرہ کننا ہے ایک وقت تیرے نوکران چاکران دا شمار نہیں سی تیری دولت دا حساب نہیں سی میرے نہ نکاح کر کے تے روٹی دے سکے ٹکڑے پر تانا دیتا آسمانہ تو جبریل آگے محبوبہ ختیجہ تو آڈے لا رہی ہے جی جبریل آ رہی ہے ختیجہ میرے کریم آقا نو جبریل امین فرماتے نے محبوبہ جدو ختیجہ تو آڈے کلا جائے ختیجہ نو میرا بھی سلام ہے عرش والے رب دا بھی سلام ہے اور ختیجہ نو دس دینا نبی پاک دی تابعداری دے اندر اللہ پاک نے ختیجۃ الکبریٰ لی جنت دے اندر محل بنا دیتا ہے نبی پاک علیہ السلام نے فرما دیا محبوبہ نہ سوال کیتا ہے نہ تانا دیتا ہے آپ فرما دینے کدے تانا بھی نہیں دیتا سوال بھی نہیں کیتا سننا گل مکن لگی ہے ختیجۃ الکبریٰ میرے کریم آقا علیہ السلام نے کہندی محبوبہ آج میں ایک مطالبہ کرنا چاہنیا ختیجہ تیری عظمت نو سلام آج میں مطالبہ کرنا چاہنیا میرے پیغمبر فرما دے ختیجہ بولتے صحیح مانگتے سے کی مطالبہ کرنا چاہیے عرضاں کر دی محبوبہ آج جڑی تواڈے موڈیاں تے چادر سجیے جنوں قرآن کدے مدثر آکھدا ہے کدے مزمل آکھدا ہے جدے تذکر قرآن کردا ہے بلکہ اہل دل نے تے انج تذکرہ کیتا ہے طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا سارے بڑا ناتے نبی پڑھئے چونکہ میرا تے ایمان ہے جہاں تذکرہ رسول ہوتا ہے وہاں رحمت کا نزول ہوتا ہے طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی دو روت کھلے دشمنان دے پیران تھلے چادراں بچھان والیا فلکاں تے جان والیا کڈا سونا نام تیرا کنا پیارا نام تیرا کڈا سونا نام تیرا اچا خاندان تیرا اچا خاندان تیرا ہر کوئی غلام تیرا آیتاں سنان والیا فلکاں تے جان والیا اور بڑے پیار دا جملہ توجہ کرنا ذرا تذکرے نے عام تیرے تذکرے نے عام تیرے اندے صبح و شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا اللہ پاک نے شان عطا فرمایا محبوبہ آج جڑی چادر ہے نا چادر اے میں نے تحفہ دے دے صرف ہے مطالبہ ساری زندگی دا حضورہ چادر میں نے دے دے تے میرے کریم آقا دی اکھاں چوں آنسو ہے فرمایا ختیجہ صرف چادر چادر حاضر ہے چادر کرنی کیے تو آڈی تے میری ماں سیدہ ختیجہ فرماندیاں نے محبوبہ میں نو انج لگتا ہے جی میں زندگی دی شام ہو چلیے اے کائنات دے سردار نبیا میں جدو قبر دے اندر جاواں ایس چادر نو میرا کفن بنا دے آجے اس چادر دے اندر میں نو لحدت اتارے آجے جدو فرشتے آکے کہن من ربوں کا من نبیوں کا ما دینوں کا تے میں چادر سامنے کرا اللہ تیرے محبوب دی وفا دی نشانی لے آئیاں
اللہ تیرے کمنی والے دے پیار دی علامت لے کے آئیاں، تیرے محبوب دی نوکری دی نشانی آردہ لے کے آئیاں۔ محبوب اس واسطے چادر چاہی دیئے، ایدی وجہ کی میرے پیغمبر دعا کی تھی وَزَوْجًا تُشَيِّبُنِي قَبْلَ الْمَشِيبِ، اللہ بیوی نیک دیویں۔ اللہ فرماتے نے محبوبہ ختیجہ دا انتخاب تو آڈے نے کیتا ہے، توجہ کرنا ذرا۔ ان تیجی گل یا اللہ مال او دیویں جڑا عذاب نہ بنے۔ اللہ میرے پیغمبر نو مال لگر دیتا، میرے پیغمبر خرج کر دیتا۔ ایک دن میرے پیغمبر مدینہ پاگے، مدینے دے نات چوب بیٹھے ہو، او اللہ تو انہوں مدینے لے جائے، او چھیتی لے جائے۔ مدینہ پاک دے اندر میرے پیغمبر تشریف فرمانے تے نبی پاک کو ایک بندہ کے کہندہ سونیا میں کافراں غیر مسلمان پر میں نو تھوڑا کو مال دے دیو، تھوڑا کو مال تامن کر دیو۔ ہاں میں کافر میں مسلمان نہیں، تہاڈا کلمہ نہیں پڑھیا۔ میرے پیغمبر فرماندے جڑی پہاڑ دی اوٹ دے اندر بکریاں دا ریوڑے، میرے پیغمبر فرماندے نے ریوڑ کے لالے کرے لے جا۔ انہیں سمجھا مذاق ہو رہا ہے میرے نام حضور ریوڑ وہ کوئی کتی بکری ہوئے تھے گال سمجھ ہے میرے کریم آقا نو کہندہ ہے محبوبہ مذاق نہ کرو۔ آپ فرماندے میں اللہ دا نبی ہاں میں مذاق کردہ۔ مزاق سمجھ دو، مزاق ایک ہوندہ ہے مزاق، ایک ہوندہ ہے مزاق سے مزاق فرق ہوندہ ہے، تھوڑی جی وانڈ سمجھ لیں۔ پیغمبر مزاق نہیں کردہ، مزاق کردہ ہے۔ مزاق کینوں کہیں دیں؟ ایک بڑی عورت آندھی حضور آپ اسلام کو لائی کسے مسئلے لے تو آپ فرمایا بڑی کسے جنت جانا رون لگ پی۔ آپ فرمایا خوش ہو جا اتھے جوان ہونا ہے، اتھے اے حضور کر لیندے سان۔ ایک دفعہ کھجوراں کھا رہے نے یار بھی نار نے صدیق عمر عثمان حیدرے کرا تے نبی پاک کھجور کھا کے گٹڑیا ہو جا حضرت علی دے اگے رکھ دیندے جدوں مکیاں کھجوراں فرمایا ویکھو کنیاں کنیاں کھا دیاں تے فرما دے نے علی سارے نو بہتیاں کھجوراں تیرے اگے لگیاں نے گٹکاں تے حضرت علی جو ویکھ کے آندے نے حضور تسی گٹکاں سمیت کھاندے رہے ہو۔ اینوں کہندے نے مزاق، گل سمجھ آئی آگئی کہ نہیں؟ وہ انجدہ بس نا مٹھا مٹھا جا پیار دی گل ہو جائے نا وہ دے جو کوئی حرج نہیں ہے گا۔ اللہ پر اسی مزاق وہ کرنے ایک تو ویسے جھوٹتے مبنی دوجہ وہ کرنے جڑا انبیاء دے شیان شان ہوندہ اور نہ ہی وہ تعلیم ہے۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں یا اللہ مال ہو دیویں جڑا دینی خرچ ہو جائے۔ آپ فرمایا یا اللہ اولاد دیویں یا چوتھے نمبر تے دے یا اللہ نہ فرمان نہ ہوئے۔ اللہ پاک فرماتے محبوبہ بیٹے تے تواڈے پہلی دنیا تو چلیں گے بچپن دے اندر ہی تواڈیاں نوکریاں نہ کر سکے تانوں میں جڑیاں بیٹیاں دتیاں نے تابعدار ہون گیاں۔ زینب تابعدار رقیہ تابعدار ام کلثوم تابعدار فاطمہ تابعدار انج دی تابعدار ہوئے گے۔ میرے کریم آقا علیہ السلام دی لخت جگر سیدہ فاطمہ کہہ دے رضی اللہ تعالی نبی پاک دے گھرانے دی گل لائی تے تھوڑا جابدار ہو کے کہہ دے رضی اللہ تعالی حسنین پاک دی والدہ محترمہ علی دے گھر دا ہار تے سنگارے میرے پیغمبر دا لخت جگرے میرے پیغمبر دا خاندان آلہ میرے پیغمبر دا گھر آلہ میرے پیغمبر دے اہل بیت آلہ زواج آلہ صحاب آلہ اے میرے پیغمبر دا گھرانا ہے۔ بلکہ میں تے انج کر کے محبت دی گل کرنا علی جدا بابائے زہرہ جدی مائے علی جدا بابائے زہرہ جدی مائے حسین دا جگ تے چمک دا نائے سواری جدی بنے سرور کونین علی دا پیارائے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہویا زہرا خوشیاں منائیاں نے کڑیاں رحمتاں
رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاندی بہن علی دا پیارا ہے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین آندیاں نے علی جی میں دنے فوت ہوا جنازہ رات نو لے جانا ہے جنازہ فرمایا کیوں فرما دیا نہ روشنی دا انتظام نہ کرے آجی اولاد تابعدار آپ فرما دے نے کیوں سیدہ فرما دیا نے علی جدوں دی پیغمبر دے کار جوان ہوئیاں میں نے پرائی آنکھ نے ویکھیا میں نہیں چاندی پرایا بندہ میرا کفن ویکھ لے اولاد ہوئے تینج دی ہوئے اور میں ایک تفسیر دے اندر پڑھی آئے جدو سیدہ فاطمہ پر سرات تے گزرن گیا نا تے اللہ ہم بیانو فرمائے گا نظران جھکا لو محمد دا لگتے جگر گزرن گیا شان اللہ تعالی فرمایا یا اللہ اولاد آخری گل کنی رہ گئے مکن لگی فرمایا من خلیل ماکر نینوہ ترانی وقلبہ یرانی ادھا مفہوم تین سناما یا اللہ سجن منافق نہ دیویں بیلی خدا دی قسم جے جدہ بیلی منافق انہوں دشمن رکھن دی لوڑی کوئی نہیں کی خیال ہے جی حضور پناہ منگی من خلیل ماکر عینہ ترانی وقلبہ یرانی اکھاں میرے نال دل کسے زبان میرے نال دل کسے ارہا حسنت دفنا میری نیکی ویکھے تے دبا جائے وَإِذَا رَا سَيَّتَنَا ذَاہا میرے جو برائی ویکھے لوکاں نو دسے مولی صاحب سگرٹ بھی پیندے جے مولی صاحب ایک کش لا لیندے جے مولوی صاحب نا او فلان جہاں چوک بھی کھڑے سن بندہ پوچھے بھی مولوی چوک کوئی یاد تو تسی زمین بوس رستہ بنا دے چوک بھی مولوی لنگی ہی نا سجن انجدہ نہ ہوئے جڑا منافق ہوئے اللہ سجن دے وے تے دل و جان تو وفادار عطا خدا دی قسم ہے بڑی بڑی دعا جی حضور بلا ناغا کر دے سکتا یا اللہ گوانڈی چنگا بیوی نیک مال اللہ جڑا تیرے رستے خرچ ہوئے اولاد تابعدار تو یا اللہ سجن چنگا دیوی منافق اللہ کریم فرما دے محبوبہ تو چنگا سجن منگے آئے تے میں سجن دا توڑی انتخاب کیتا ہے عائشہ دا باپ ابو بکر صدیق میں نا سیرت ابراہیم بیان کر رہے سا اور میں جمعہ دس رہا سا کہ ایک خلیل ہے گا ایک خلیل ہے جنہوں رب نے خلیل آکھا ہے ابراہیم خلیلہ ایک خلیل ہے جنہوں رب نے آکھا ہے بھی خلیل ہے اور دوجہ ابو بکر ہے خدا دی قسم جنہوں میرے محبوب آکھا ہے اگر دنیا تے میں خلیل بناندہ تے ابو بکر عائشہ دا باپ ہوں نبی پاک علیہ السلام اللہ پاک نے ایسا یار عطا فرمایا محبوبہ توڑے لی ابو بکر توڑے لی انتخاب کیتا ہے توڑا خلیل ابو بکر صدیق کیسا یار نبی پاک دائے آپ فرمایا جنہ بندیاں میرے تے نیکیاں کیتیاں ساریاں دے بدلے چکا دیتے ایکو شخصیت باقی ہے جدیاں نیکیاں دا بدلا میں نہیں دے سکیا قیامت والے دن میرا رب بھی دے گا او جے صدیق اکبر لو پھر گل مکائیے محبوب دے پہلے یار دا تین شان سنیندہ ہاں محبوب دے پہلے یار دا تین شان سنیندہ ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندہ ہاں ہے لقب صدیق عتیق ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں در رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندہ ہاں کئیاں نو آواز آ رہی بڑی ہے وہ مدینے جا کے بھی آواز آ رہی گال سمجھ دیو کہ نہیں
وہ ابو بکر اتھے ستا پیا دنیا جس تھان والا جنت آکھیا ہے خدا دی قسم ابو بکر تے عمر اتھے ستے نے جڑی دنیا دی جنت اور جنت دا باغ قیامت آ سکتی ہے یار جدا ہو سکتے محبوب دے پہلے یار دا تین شان سنیندہ ہاں اور بڑا پیارا جملہ توجہ کرنا ذرا نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو رے دین تو سب کچھ واردہ رے دین تو سب کچھ واردہ اج قرض لہندہ ہاں رل روزیوں باہر آنا بخاری پاک دی حدیث دا ترجمہ ہے رل روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا اس کول محل دلدار دا دوری مول نسندہ ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتندہ ہاں میرے پیغمبر دعا کی تھی من خلیل ماکر نینو ترانے وقلبہو جرانے بخاری پاک دی حدیث تے گل مقامہ اللہ سجن چنگا دیویں دوپہران دے وقت میرے پیغمبر تشریف لے کے گئے فرمایا ابو بکر ہجرت کرنی ہے بخاری پاک سنو گل مقائیے نبی پاک فرماتے ابو بکر ہجرت کرنی ہے اللہ دا آرڈر آ گیا ہے میرے کریم آقا نو صدیق کہندے نے آسمانیہ یا رسول اللہ سونے آسمانہ تو اللہ میرا نام لے آئے آپ فرماتے اللہ تیرا نام لے آئے ابو بکر کہندے نے محبوبہ ایک کائنات دے امام نبیہ سنو ترجمہ میری حاضر آقا جانے جند جان کراں قربان باپ موجود ہے ماں موجود ہے بیوی موجود ہے پتر تروے موجود نے تیاں موجود نے مکے دا تاجر ہے کپڑے دا کاروبار ہے اے نہیں آگیا سونے کنج کنج لواں اولاد دا کوئی حساب لا لواں بیوی نہ مشورہ کر لواں امی ابو تو اجازت لے لواں گل سمجھ دو نا ساڑھے بندے تے جلسے تے جانا کہندے نے جی بڈھی ناراض ہوندی ہے تے ابو بکر انجی جاندہ پہ تے ماں باپ بیوی بچے مال و دولت کعبہ دے رب دی قسمیں صدیق تیری عظمت تو صدقے جاواں صدیق تیری شان تو صدقے جاواں آسمان دی چھت لے زمین دی چھاتی تے کہافت لالے کعبہ دے رب دی قسمیں جن نے بیوی بچے قربان کیتے مال و دولت قربان کیتا بڑا باپ کہافہ ماں قربان کر دیتی اور فرمایا محبوبہ تو آرڈر تے صدیق حاضر اللہ انجدہ سجن دے دے وہ کسی نے انجدہ سجن آج تک دنیا تے لبیا ہے وہ سجن سجنانوں موٹر سائیکل دے دے نے ٹیر وگ جائے تے گڑی دیتی ٹیر پیسے ہونے تو کہتے ہیں ٹکٹ کرا جا ہاتھتے چلا جا دنیا کوئی انج سجن وکھاؤ سانگلے دے باسیو میرے محبوب پہاڑ دی چڑھائیے تے صدیق آندے نے سونیا میں سواری بن جانا تسی اسوار ہو جاؤ سونیا میرے کندے حاضر نے کوئی عمر دا بھی 3 سال دا فرق ہے کنا صرف 3 سال دا تے محبوب نو موڑیاں تے چوکے تے لے گئے نے اللہ تو آنو بھی لے جائے کوئی اچھی آمین میں نے اللہ موقع دیتا میں اتھے چاندی کوئی شیر بنایا سنگار تے سنا دیا سونے نبی دا غار ٹکانا ہے جی کردائے ویکھن جانا ہے اچھا جڑے جانا چاندے ہو کہہ دو سبحان اللہ سونے نبی دا غار ٹکانا ہے جی کردائے ویکھن جانا ہے میرے نبی دا عبادت خانہ ہے جی کردائے ویکھن جانا ہے سونے غار تو صدقے جاواں مڑ مڑ کے ویکھن آواں جبریل دا آنا جانا ہے سونے نبی دا غار ٹکانا ہے سونے غار نو کراں سلام آیا ہی کرا دا خاص پیغام جبریل دا آنا جانا ہے سونے نبی دا غار ٹکانا ہے اللہ تعالیٰ لے جائے
560 मीटर उच्ची है। किन्नी ये एक गार हुण दूजी सुनना है कि गारे 100 वो है 1660 मीटर 1600 हुण बंदा नहीं जा सकता। हालांकि वो पौड़ियां छोड़ियां उन्हें बड़ी मेहनत करके बढ़ा छड़िया। उस वक्त सिद्दीक अकबर हुजूर नूं मोढियां ते चुक के गारे 100 ते चले और उत्थे जाके ना हुजूर नूं रखिया बिठाया। महबूबा ठहरो मैं गार साफ कर। अबू बकर झाड़ू मार गार साफ करके हुजूर हुण अंदर आ जाओ। अंदर दाखिल हो गए। वो थकावट अबू बकर नूं ज्यादा है चुक के लै गए चुक के लै गए ने ते गार च हुजूर नूं बिठा के कहंदे महबूबा तुसी थके हो तुसी इंज करो आराम करो मैं पहरेदार बन। इंज खुदा दी कसम सिद्दीक ने गोद की है। हुजूर ने सर मुबारक रखा है और कायनात च शरफ किसी को मिलया है। और जिस कपड़े नूं हुजूर दा पसीना लगे अग साड़ सकती ते जिन्हों हुजूर दा पसीना भी लगे सीना भी लगे। इब्ने हजर मक्की गल की है मौजू बड़ा तवील है पर एक जुमला कहते ने सिद्दीक दी गोद हुजूर दा सर मुबारक युफ्ताहुल कुरान फिर रेल इंज लगता जिवें रेल च कुरान खुलिया पिया है। नबी पाक अलैहिस्सलाम दी इंज नौकरी दी इंज गुलामी की ओ सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर फरमाते ने अबू बकर तैयारी कर ले अल्लाह आर्डर दिता ते जवाब की देंदे ने मेरी हाज़र आका जाने जिंद जान करा कुर्बाने मेरे वस विच नहीं इनकारी साडी अज़लां तो है यारी हिजरत दी मंजिल भारी साडी अज़लां तो है यारी क्यों सुज गए पैर ने तेरे हैं किस लई कंधे मेरे तेरी बन जावा असवारी साडी अज़लां तो है यारी। अल्लाह पाक ने शान अता फरमाया मिन खलीलिन माँ की रिनाइनो तरानी व कल्बहु यरानी। महबूबा तू क्या सज्जन चंगा देवें जिहड़ा मैनू कायनात दे अंदरों चंगा लगे आए वो सोहणिया तुहाडा यार बना दिता है ओदा नाम सिद्दीक है। दुआ याद कर लो सुख मिल जाएगा। अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन जारि सू व मिन ज़ौजिन तुशय्यिबुनी क़ब्ल अल मशीब व मिन वलदिन यकूनु अलैया रब्बन व मिन मालिन यकूनु अलैया अज़ाबन व मिन खलीलिन माकिरिन ऐनुहु तरानी व क़ल्बुहु यरानी इर्रा हसनतन दफनहा व इज़ा रा सय्यतन आज़ाहा। अल्लाह महबूब दी इस दुआ नूं याद करने की तौफीक अता फरमाए। या अल्लाह जितने तेरे बंदे बैठे ने या अल्लाह इन्हां बहना कबूल फरमा। अल्लाह सोने आप वक्त भी काफ़ी हो गया टाइम भी काफ़ी लाता। या अल्लाह मैनू भी माफ़ कर दे इन्हां सारे दोस्तों बुजुर्गों भाइयों अल्लाह माफ़ फरमा जिन्हां प्रोग्राम का एहतमाम किया रब्बा उन्हां दे रिज़्क कारोबार भी बरकत फरमा। या अल्लाह माशाअल्लाह एसी लगे पे ने जिस कर्म वाले लवा दिते ने अल्लाह पाक भाई उन्होंने जिंदगी सेहत ईमान वाली अता फरमा। हाँ जी चलो इंशाअल्लाह हाँ माशाअल्लाह जी जी मैं हाज़र हाँ भाई साहब तुसी मैनू कहो महीने में 9 जुमे पढ़ाने तो मैं फिर भी तैयार है। की ख्याल है जी वो जुमे तो 4-5 ही होंगे ने मतलब है भी भाई साहब जो कहना जुमे का मतलब होंगे भी पौना घंटा बयान तो भाई साहब जिन्नी बार कह हूँ लो जी भाईजान की छोटी फरम माशाअल्लाह माशाअल्लाह अल्लाह तुहानू सलामत आबाद शाद रखे। मेरे भाईजान ने एक छोटी जी फरमाइश की है जी सुना दईए वो बोलते नहीं जी मैनू पता थके बैठे हो मैं सुनानी तो है ही नाम ही बोलोगे तो हाँ ये तुसें दी चुके क्या तुम सुनना ही है ना। वो साढ़े ने उत्थे जुमे च एक मेरा बड़ा प्यारा बुजुर्ग है चाचा जी अकरम मैनू कुछ 16 साल हो गए ने मोड़ खुंडे लगातार जुमा पढ़ाद्या। तुहानू पता है लदीसो तुहाडे कोल जिहड़ा 5 साल कट जाए वो भी चंगा भला मौलवी हुंदा है तो 16 साल जिस बंदे नूं बर्दाश्त करन फिर कमियां कुताइयां भी होण गलतियां भी होण फिर मसरूफियात भी होण ते सारे दे बावजूद प्यार करदे। एक मेरा दोस्त बुजुर्ग चाचा
وہ پہلا جمعہ میں جدو گیا سا انہیں میرے کو پڑھیا سی تے آجے تک ماشاءاللہ میرے کو جمعہ پڑھ میں اگے پیچھے ہو سکنا اور چاچا کدے اگے پیچھے نہیں ہوتا وہ دی پھر نہ جمعے تو بعد ایک فرمائش ضرور ہوندی جی ایک گل ذرا سنایا گل فرمائش ہوں تانوں سنا دئیے نبی پاک علیہ السلام دے نال پیار کرن والو محبت تے پیار دا پیغام ربانی صاحب نے بھی سنائے تے میں بھی تانوں سنان لگا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا اتھے کل نبیاں جدو نہ کرنی اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی ہوتے سب نبیاں میرے آقا نو ہوتے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اور بڑا پیار دے جملہ توجہ کرنا ذرا اتھے کوثر دا ایک حوض سی جتے سونا جلوہ فیروزو سی جس جام کوثر دا پی لینا جس جام کوثر دا پی لینا ان رب نے تے اپنا بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا چک چک اڈیاں لوگی ویخ دینے اے شانہ والا کون آیا جد پیر میرے جھنڈا حمد والا جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا جزاک اللہ پاک خوش رکھے جی بہت مہربانی شکریہ بیماراں لی مقروض لوگاں لی سارے دوست دعا کر دیو اللہ جتنے بیمار نے شفا عطا فرما کتے دوست دی دل ازاری ہوئی تے میں معذرت کھاں یا اللہ کسی میری بہن ماں دی دل ازاری ہوئی جملہ کوئی سخت بھی ہو جاندہ تے میں نو اللہ لی معاف کرنا ہے گا تے انشاءاللہ اسی دل صاف کر کے سوانگے حضور جنت دی بشارت دیتی ہے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول کریم سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلہ یا بدیع السماوات یا حی یا قیوم انی اسألک العفو والعافیۃ فی الدنیا والآخرہ اللہم انی اسألک الہدی والتقی والعفاف والغنی اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اذهب الباس رب الناس فاشف انت شافی لا شفاء الا شفاءک وشفاء لا یغادر سقما اللہ تیرے جتنے بندے بیمار نے شفا عطا فرما یا اللہ جتنے مقروض نے قرض عطا فرما یا اللہ جتنیاں میری ماواں بہناں بیمار نے اللہ اپنی رحمت نہ شفا کاملہ نصیب فرما یا اللہ اس مسجد نو مرکز نو قیامت تک آباد و شاد فرما یا اللہ حاجی شریف صاحب نو صحت ایمان والی لمبی زندگی نصیب فرما یا اللہ اس پورے محلے تے اپنی رحمت فرما کرم فرما یا اللہ اے تیری مخلوق ترس رہی اپنی رحمت دی بارش عطا فرما اللہم اسق عبادک و بہائمک وانشر رحمتک واحجی بلدک المیت لا الہ الا اللہ العظیم الحلیم لا الہ الا اللہ الحلیم الکریم لا الہ الا اللہ رب السماوات ورب الارض ورب العرش العظیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انی اعوذ بک من الحم والحزن واعوذ بک من العجز والکسل واعوذ بک من الجبن والبخل واعوذ بک من غلبۃ الدین وقہر الرجال ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم فصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ حاجی صاحب فرما رہے ہیں جی دوست کھانا